ਇਹ ਰੇਡੀਓ ਸਦਾਏ ਹੁਰੀਅਤ ਜੰਮੂ کشمیر ہے طارق محمود کولوں اپڈیٹ سنو 16 یورپی اراکین پارلیمنٹ سن بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی سنگین صورتحال اتے تشویش دا اظہار کردے ہوئے یورپی کمیشن کو خط لکھیا ہے جس وچ اس اتے زور دیتا گیا ہے کہ وہ اس معاملے اتے اپنی آواز چاون۔ یورپی کمیشن دی صدر اور نائب صدر دے نا خط وچ آکھیا گیا ہے کہ یورپی یونین کو عالمی انسانی حقوق، بنیادی آزادیاں اور اصولوں اتے مبنی بین الاقوامی نظام دے چیمپئن دی حیثیت نال مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارت دی طرفوں کیتی جان والی انسانی حقوق دی سنگین پامالیاں اتے اپنی آواز چینی چاہیے ہے جنہاں نال کشمیری عوام بری طرح نال متاثر ہو رہے ہیں۔ خط وچ آکھیا گیا ہے کہ یورپی یونین کو اپنے تمام بھارتی اور پاکستانی شراکت داراں دے تعاون نال عالمی برادری دی طرفوں کشمیریاں دے نال کیتے گئے وعدیاں کو پورا کرنا اور جموں کشمیر تھی متعلق اقوام متحدہ دی قرارداداں اتے عمل درآمد واسطے اپنا اثر و رسوخ استعمال کرنا چاہیے ہے۔ یورپی اراکین پارلیمنٹ سن پاکستانی اور بھارتی قانون سازاں دے نال کشمیری رہنماواں دے نال مل کے کام جاری رکھنے دے عزم دا اظہار کیتا تاکہ خطے وچ امن اور جرگے واسطے سازگار ماحول دے قیام واسطے کام کیتا جا سکے۔ خط وچ آکھیا گیا ہے کہ یہ گل انتہائی اہمیت دی حامل ہے کہ کشمیریاں کو اپنے مستقبل دے تعین دا حق دیتا جانا چاہیے ہے۔ یورپی قانون سازاں سن خط وچ پارلیمنٹ اتے زور دیتا ہے کہ وہ بھارتی حکومت کو مقبوضہ ریاست جموں کشمیر وچ انسانی حقوق اور بنیادی آزادیاں دی خلاف ورزیاں اتے اپنی شدید تشویش تھی واقف کرن اور خطے وچ انسانی حقوق دی بگڑتی ہوئی صورتحال دا سخت نوٹس کنن اور بھارت، پاکستان اور کشمیری قیادت دے بچکار مذاکرات دے ذریعے خطے وچ امن و استحکام واسطے اپنا کردار ادا کرن۔ انہاں سن امید ظاہر کیتی ہے کہ اس اہم مقصد واسطے یورپی کمیشن دی صدر انہاں دا بھرپور سنگ دے سن۔ کوئی تیڑے پہلاں لندن سکول آف اکنامکس دی طرفوں بھی اس حدشے دا اظہار کیتا گیا سا کہ بھارت وچ ہندو قوم پرستی دے ہندوتوا نظریے دے تحت بدترین ظلم و تشدد دی منظم مہم دی وجہ نال اقلیتاں کو اپنی بقا دا شدید خطرہ لاحق ہے، کیونکہ ہندو بالادستی دا یہ نظریہ بھارت وچ مسلمانہ، عیسائیاں اور دوئی مذہبی اقلیتاں کو سچے بھارتی شہری تسلیم نہیں کردا۔ امریکی وزیر خارجہ سن بھی اپنے پہلے دورہ بھارت دے دوران مودی حکومت کو انسانی حقوق دی خلاف ورزیاں ہوتا ہے وارننگ دینے ہوئے آخیا سا کہ مودی حکومت جمہوریت کو کمزور کرنے تھی باز روے۔ مقبوضہ کشمیر وچ ہزاراں حریت پسند جیلاں وچ قید ہیں، جبکہ 80 لاکھ تھی زیادہ کشمیری پچھلے 2 سالاں تھی بھارتی فوج دے طویل ترین محاصرے وچ زندگی گزارنے ہوتے مجبور ہیں، جبکہ کشمیریوں دی منظم نسل کشی بھارتی فوج دا پسندیدہ مشغلہ بن گیا ہے، جس اتے بھارت نواز سابق وزیر اعلیٰ اور نیشنل کانفرنس دے صدر فاروق عبداللہ دا بھی آخنا ہے کہ جموں کشمیر وچ عوام آزاد نہیں بلکہ غلامی دی زندگی گزار رہے ہیں۔ مظلوم کشمیریوں دے حق وچ دنیا بھر وچ آوازاں اٹھ رہی ہیں۔ ضرورت اس گل دی ہے کہ عملی اقدامات کردے ہوئے اہل کشمیر کو آ کے خود ارادیت دتا جو لے تاکہ وہ بھی آزادی دے نال زندگی گزار رکھن۔ اپڈیٹ ختم ہویا۔